دا، نی مینوں رنگ مرشد دا چڑھیا، او مینوں رنگ مرشد دا، او مینوں رنگ مرشد دا، رنگ شاد پور والے دا چڑھیا۔ اگر ہتھ کھڑا کر کے، ہتھ کھڑا کر کے، رنگ شاد پور والے دا چڑھیا، او رنگ شاد پور والے دا چڑھیا، او رنگ شاد پور والے دا۔ رنگ شاد پور والے دا چڑھیا، رنگ شاد پور والے دا چڑھیا۔ سبحان اللہ۔ ایہہ پہلا گورا سی، ہن جمیل اے۔ اچھا، مطلب دوہاں دا اک ای اے۔ جمیل دا مطلب بیوٹیفل، خوبصورت۔ تے پہلے ای گورا سی۔ لیکن اوہ گورا ہور سی، ہن گورا ہور ہویا اے۔ ہائے ہائے، ہن رنگ چڑھیا اے، ہتھ چک کے۔ رنگ شاد پور والے دا چڑھیا، او رنگ شاد پور والے، رنگ شاد پور والے دا چڑھیا، اے رنگ مجدد پاک دا چڑھیا، اے رنگ مجدد پاک۔ میرے لیکھ دا بیڑا تریا، ہر کم ہو گیا سولا ہو، دل کردا، ہاں دل کردا۔ رب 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 رب، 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 رب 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 رب، رب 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 رب، رب رب رب۔ اے دل، او دل، او دل کردا اے اللہ۔ دل دی تسبیح اتے بندیا اللہ اللہ کردا رہو، اللہ اللہ کردا رہو۔ دل دی تسبیح اتے بندیا اللہ اللہ کردا رہو، اللہ اللہ کردا رہو۔ بولو، دل دی تسبیح اتے بندیا اللہ اللہ کردا رہو، اللہ اللہ کردا رہو۔ ایہہ کلام ختم ہو گیا۔ ہن آخری کلام میرے محفوظ صاحب دا، اللہ تہانوں محفوظ رکھے۔ ہاں ہاں، اوہ بالکل اس توں بعد۔ ہاں، قسم خدا دی، خدا دی، قسم خدا دی، اس دن توں میں رج گئی آں۔ قسم خدا دی، اس دن توں میں رج گئی آں، جس دن توں سرکار دے ناویں لگ گئی آں، جس دن توں سرکار دے ناویں لگ گئی آں، جس دن توں سرکار دے ناویں لگ گئی آں۔ قسم خدا دی، اس دن توں میں رج گئی آں، رج گئی آں، رج گئی آں۔ قسم خدا دی، اس دن توں میں رج گئی آں، جس دن توں سرکار دے ناویں۔ بہت شعر، بہت شعر، جیویں تسی سننا چاہندے ہو، کوئی علیحدہ محفل چ مسئلہ، ٹھیک ہے؟ اج اینا ای۔ ٹھیک ہے، جشن، میرے بھائی جان، بھائی جان، بھائی جان، وائٹ دے اُتے ریڈ، ماشاءاللہ جمپر پایا، ایہناں دا حکم ہے اک شعر۔ ایویں نہ کہہ دینا میں ایویں کہی جانا۔ ایہناں نے باقی کیتی۔ شہزاد صاحب، بڑا پیارا۔ میں نعت تھا پڑھی گیا۔ تے اوہنوں پرچی دتی، پئی فیر دتی، فیر دتی، تے اُتے کی لکھیا سی؟ بس کرو۔ ٹھیک ہے۔ اچھا، اوہ جیب چ پائی گیا۔ اوہ ہن آخری پنجویں چھیویں پرچی تے کہندا، یار، اینیاں فرمائشاں تے میں نہیں پڑھ سکدا۔ ایہہ ہن آخری پڑھ دینا، بس ٹھیک ہے۔ اینی حاضری قبول فرما۔ حاجی صاحب، ایہہ سچا واقعہ ہے، حقیقت گل ہے۔ تے مینوں ایسا نہ کوئی کہیا کسے نے، تے نہ ہی کوئی کہہ سکدا ہے، کیونکہ میرے کول نعت خواں ہے تے کوئی نہیں ویسے۔ اوہدے توں بعد پنج چھ ہے سن۔ تے اس وجہ توں اک شعر میں پیش کراں گا جشن دا، اور اک شعر دھماں پے گئیاں، اس توں بعد میں تہاڈے کول اجازت چاہواں گا۔ ہاں، شیراز عطاری صاحب، خدا دی قسم، رضوی صاحب، شیراز عطاری صاحب دی محفل جیہڑی اسی ہیلی فیکس، کیا اوہ خوبصورت منظر سی، اور ہر محفل چ بندہ پتہ نہیں کیویں پہنچ جاندا ہے۔ ہر محفل چ، یقین کرو، اللہ تعالیٰ سلامت رکھے۔ انہاں دی فرمائش اک بڑی سوہنی ہوندی ہے، کی؟ کہ میں تلیاں نبی دیاں چمدا، میں تلیاں نبی دیاں چمدا، جے میں ہوندا خاک مدینے دی۔ میں تلیاں نبی دیاں چمدا، چمدا، تلیاں نبی دیاں چمدا، جے میں ہوندا خاک مدینے دی۔ میں راہواں مل مل بہندا، راہواں مل مل بہندا، جے میں ہوندا خاک مدینے دی۔ میں نبی دیاں چمدا، چمدا، تلیاں نبی دیاں چمدا، جے میں ہوندا۔ آقا جی دا ناں، دونوں ہتھ چک کے۔ میں لیندا نام محمد دا، میں لیندا نام محمد دا، نال تکدا شان محمد دا، نال تکدا شان محمد دا۔ میں لیندا نام محمد دا، نال تکدا شان محمد دا۔ اوہدے قدماں دے وچ رہندا، اوہدے قدماں دے وچ رہندا، جے میں ہوندا خاک مدینے دی۔ میں تلیاں نبی دیاں چمدا، جے میں ہوندا خاک مدینے دی۔ میں تلیاں نبی دیاں چمدا، جے میں ہوندا خاک مدینے دی۔ میں تلیاں نبی دیاں چمدا، چمدا، تلیاں نبی دیاں چم، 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 تلیاں نبی دیاں چمدا، جے میں ہوندا دی۔ میں تلیاں نبی دیاں چمدا، جے میں ہوندا خاک مدینے دی۔ میں تلیاں نبی دیاں چم، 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 تلیاں نبی دیاں چم، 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 تلیاں نبی دیاں چمدا، جے میں ہوندا۔ کہندا، تسی چمدے کیوں؟ میں کہیا، تینوں تیرا پتر بڑا سوہنا لگدا اے، اوہنوں چمی جانا ایں۔ تے جنہاں دے صدقے سانوں پتر ملے نیں، جنہاں دے صدقے کائنات اے، انہاں دا نام اے، کیوں نہ چمیے؟ اسی تے چماں گے۔ چم، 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 میں تلیاں نبی دیاں چمدا، جے میں ہوندا۔ میں تلیاں نبی دیاں چمدا، جے میں ہوندا۔ اللہ بھلا کرے واٹس ایپ، میں یقین کرو، واٹس ایپ، فیس بک، تھوڑی دیر بس، آخری کلام اے۔ ہن موبائل پلیز، واٹس ایپ وغیرہ، انج کہو نا، میں ایہہ کلام سن لاں، فیر گل ہوئی۔ ٹھیک اے، جیہڑا کر رہیا اے۔ ہاں، جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ ہاں، جشن سوہنے دے منائیے تے کمی رہندی، گیت سرکار دے گائیے تے کمی رہندی نہیں۔ ہاں، جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ بولو، جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ ماراں کھا کھا کے بلال آقا دا ناں لیندا سی۔ ماراں کھا کھا کے بلال آقا دا ناں لیندا، کعبے دی چھت تے کھڑا ہو کے ایہو کہندا سی۔ او کعبے دی چھت تے، او تسی دونوں ہتھ چک کے کہو، یار لئی مار جے کھائیے تے کمی رہندی نہیں۔ یار لئی مار جے کھائیے تے کمی رہندی نہیں، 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 نہیں۔ جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ منگیے رب کولوں۔ ساڈے الحمدللہ نعرے، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ تحقیق، نعرۂ غوثیہ۔ ہن میں تحقیق تے آ گیا۔ منگیے رب کولوں اسی پیار صحابہ والا، بیلیو، خلق تے کردار صحابہ والا، اپنا معیار بنائیے تے کمی رہندی نہیں۔ ہاں، جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ جشن سوہنے اس گھرانے دے۔ حسنین بھائی، حسنین بھائی، تہاڈی فرمائش تے شعر، اور میں پڑھنا نہیں سی کیونکہ وقت تھوڑا ہے۔ تہاڈا حکم ہے، اور ایہہ ایسا شعر ہے، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس شعر دے صدقے حضور دے در دا بلاوا وی آ گیا ہے۔ شاہ جی، شاہ جی، سید بیٹھے نیں۔ منگیے رب کولوں اس گھرانے دے، واہ واہ، واہ واہ۔ وفاداراں توں صدقے جائیے۔ سوہنے دی آل دے حبداراں توں صدقے جائیے۔ مزہ آئی جائے جے سجا چکو تے۔ ٹکڑے پنج تن دے جے کھائیے تے کمی رہندی نہیں، ہاں۔ ٹکڑے پنج تن دے جے کھائیے تے کمی رہندی نہیں۔ ٹکڑے پنج تن دے جے کھائیے تے کمی رہندی نہیں۔ ٹکڑے پنج تن دے جے کھائیے تے کمی رہندی نہیں، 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 نہیں۔ جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ حیدری ہاں تے پٹا حیدری گل پایا۔ اوکے۔ سبحان اللہ، بچہ، بچہ شہزاد صاحب، شہزاد صاحب۔ ہے وی سوہنا، ہے وی سوہنا، تے انداز وی بڑا سوہنا، بڑا سوہنا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حیدری ہاں تے پٹا حیدری گل پایا، رب دی سونہہ میں تے کئی وار ایہہ ازمایا۔ نعرے حیدر دے چلائیے تے کمی رہندی نہیں، نہیں۔ جشن سوہنے دے منائیے تے کمی رہندی نہیں۔ یا علی حیدر، یا علی۔ ساڈے رضوی صاحب ہن چھیڑن ڈئے نیں کہ اوہ کلام پڑھ دیاں۔ لیکن پہلے میں بس آخری، ہاں، ہن کیونکہ وقت تھوڑا ہے، کیونکہ اوہ ٹٹ کے تھک گئے نیں شہزاد صاحب۔ اللہ تعالیٰ، یقین کرو، ایڈی سوہنی محفل، واللہ۔ اجی آخری دو کلام۔ ہاں، یقین کرو، ہن تے الحمدللہ، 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 ثم الحمدللہ۔ پورے یو کے چ صرف برائر فیلڈ، برنلے یا نیلسن یا بریڈفورڈ، ہیلی فیکس یا کیتھلے، ایتھے نہیں، پورے یو کے چ جتھوں تک میں ویکھیا ہے، ہن الحمدللہ ربیع الاول شریف چ سٹریٹاں چ گھر چند اک ایسے سجے ہوندے نیں۔ واہ، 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 سبحان اللہ۔ یا نعلین شریف لگا ہوندا ہے نبی پاک دی آمد دی خوشی چ۔ سبحان اللہ۔ تے بہت خوشی ہوندی ہے دل نوں۔ تے فیر میں کلام ایسا ایتکی تیار کیتا کہ یار، ایہہ ہستی ہے، سرکار دے صدقے ہی سارا کچھ ہے۔ ہر پاسے، ہر کسے نوں بہار، ہر کسے نوں جو ملیا، یا رسول اللہ کہن والا تے اس گل نوں مندا ہے کہ جو ملیا ہے، سرکار دے صدقے ملیا ہے۔ تے فیر دو شعر میں پیش کرنے نیں، بڑا مقبول کلام، ہتھ اٹھا کے۔ ہاں، پے گئی اے پکار، دھماں پے گئیاں، آ گئے سرکار، دھماں پے گئیاں۔ اے سوہنیاں سوہنیاں ٹوپیاں والیو، ہتھ کھڑا کر کے پڑھ لو، پے گئی اے پکار، دھماں پے گئیاں، آ گئے سرکار، دھماں پے گئیاں۔ ہاں، پے گئی اے پکار، دھماں پے گئیاں، آ گئے سرکار، دھماں پے گئیاں۔ مرحبا یا مصطفیٰ، بول مرحبا یا مصطفیٰ، بول مرحبا یا مصطفیٰ۔ سرکار کی آمد مرحبا، دلدار کی آمد مرحبا، مکی کی آمد مرحبا، مدنی کی آمد مرحبا۔ بول مرحبا یا مصطفیٰ، بول مرحبا یا مصطفیٰ۔ ہاں، پے گئی پکار، دھماں پے گئیاں، آ گئے سرکار، دھماں پے گئیاں۔ پے پے گئی اے پکار، دھماں پے گئیاں، آ گئے سرکار، دھماں پے گئیاں۔ اور بڑے محترم عدیل بھائی، ماشاءاللہ، میں ایہدا شعر پڑھاں گا۔ عدیل بھائی، ایہہ چھوٹا جیہا بچہ اذان اے، شہزاد صاحب۔ شہزاد بھائی، تہانوں ایہہ بچہ میں وکھایا، جدوں تلیاں نبی دیاں چمدا پڑھ رہیا سی، تے ایہدی جیہڑی کیفیت سی، ماشاءاللہ۔ تے میں ایہدی فرمائش ہوندی اے اک، یا نبی سلام علیک، تے اوہ ہے وی سلام اے تے فرمائش وی۔ ٹھیک اے، رل کے محبت نال سب نے پڑھنا اے۔ ہاں، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات اللہ علیک، یا نبی سلام علیک، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات اللہ علیک، یا نبی سلام، یا رسول سلام علیک، یا حبیب سلام علیک، صلوات اللہ۔ ہاں، رحمتوں کے تاج والے، دو جہاں کے راج والے، عرش کی معراج والے، عاصیوں کی لاج والے، یا نبی سلام علیک، یا رسول سلام، یا حبیب سلام علیک، صلوات اللہ علیک۔ لم یأت نظیرک فی نظر، مثل تو نہ شد پیدا جاناں، جگ راج کا تاج تو رہ سر سو، ہے تجھ کو شہ دو سرا جاناں۔ أنا فی عطش و سخا کا عدم، اے گیسوئے پا، اے ابرِ کرم، برسنہار رم جھم رم جھم، دو بوند ادھر بھی گرا جاناں۔ ہاں، یا نبی سلام علیک۔ اے خدا کے لاڈلے پیارے رسول، یہ سلامِ عاجزانہ ہو قبول۔ سب آپ بیٹھ جائیں، ایک دفعہ ختم شریف ہوگا اور اس کے بعد انشاءاللہ تعالیٰ دعا اور کھانے کا وسیع الحمدللہ انتظام کیا گیا ہے نیچے بیسمنٹ کے اندر۔ کوئی بھی بندہ کھانا کھانے کے بغیر نہ جائے، پلیز۔ قاری صاحب ابھی ادھر ہی ہیں اور جن جن احباب نے فوٹو لینا ہے وہ ضرور لیں، لیکن ابھی ذرا سارے بیٹھ جائیں ایک دفعہ، سارے بیٹھ جائیں۔ بیٹھ جائیں پلیز۔ اور شاہ صاحب، آپ وہ انشاءاللہ ابھی ختم شریف۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اک اعلان سماعت فرما لو۔ ساڈی جامع مسجد سلطانیہ اسے ہی مسجد وچ فرائیڈے مغرب دی نماز توں بعد اک عظیم الشان میلاد النبی صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے سلسلے وچ محفل منعقد کیتی جا رہی ہے، جس دے وچ نامور نعت خوان سید ذبیح مسعود صاحب، گل طہٰ عارف صاحب، ساجد قادری صاحب اور خطاب واسطے حضرت علامہ طیب ہزاروی صاحب اور انگلش خطاب واسطے امام عادل شہزاد بریڈفورڈ توں تشریف لیا رہے نیں۔ سارے احباب اگے درخواست ہے کہ اس پروگرام میں شرکت فرمایا جائے اور انشاءاللہ تعالیٰ العزیز بڑی خوبصورت محفل فرائیڈے، ایس جمعے والے دن مغرب دی نماز توں بعد ساڈی مسجد وچ منعقد کیتی جاوے۔ اور اسی طرح یہ تھرڈ انٹرنیشنل آڈیو محفل میلاد، جو انشاءاللہ، جامع مسجد مدینہ کھون، یہ حضرت علامہ مولانا ارشد صاحب، ان کی زیر نگرانی ان شاء اللہ تعالیٰ ہوگا، جس میں قاری شاہد محمود صاحب اور سید ذبیح مسعود صاحب اور احمد رضا قادری، جمعیت حسان، حشمت خان اور شہباز حسن قادری اور بھائی افتخار احمد رضوی نقابت فرمائیں گے۔ قاری اعجاز بھائی، وہ بھی ان شاء اللہ تعالیٰ وہاں پر ہوں گے، تو اس محفل میں بھی ضرور شرکت فرمائیں۔ یہ جو محفل ہے جامع مسجد مدینہ کھون، Friday 30th December, 6:45 PM till late۔ تو یہ اس محفل میں بھی ضرور جو ہے وہ شرکت فرمائیں۔ اور 28 دسمبر کو وائٹ فیلڈ کمیونٹی سینٹر، مبشر علی قادری صاحب، یہ میرا پیارا بھائی، 6 بجے شام جو ہے وہ ان شاء اللہ مانچسٹر روڈ نیلسن، وہاں پر ان شاء اللہ تعالیٰ یہ محفل جو ہے وہ منعقد کی جا رہی ہے۔ اور گرین گیٹ ماسک اولڈہم۔